حضرت پیر مہر علی سرکار رحمت اللہ تعالی نے واقعہ بربل میں زہر دی گھومتا کھڑے میں واقعے دی ابتدا بھی کرنا آپ تشریف فرما کہ اللہ اکبر دو بندے پہ لنگ دے گجرات دے نالو ایک وسطی ہے مدینہ تے گجرات دے نالو لنگے نے دو بندے تے پیر مہر علی شاہ رحمت اللہ علیہ گورڈا شریف کھڑیا تے آپ انہوں نے نظر بھمائی آپ نے فرمایا میاں کنے پہ دے وے بولو تو صحیح کنے پہ دے وے اے ویڑا ہی خوش نصیب ہے تو صحیح خوش نصیب ہے اسے ہی خوش نصیب ہے کہ بڑا استاد سے بھی خوش نصیب ہے کہ جیڑے مقام دیتے اللہ دے نیک بندہ دا ذکر میں تھی دے سیدہ فرمانے کہ ذکر الانبیاء عبادت و ذکر الصالحین کفارہ اللہ دے نبی فرمائے لوگو جیڑی جات نبیان دا ذکر تھی بے انہیں سمجھو کہ عبادت پہ تھی دیئے جیڑی جات دے اللہ بالان دا ذکر تھی بے انہیں سمجھو گناہ دا کفارہ بھی ادا تھی بے آؤ ذرا سنو پیر مہر علی سرکار رحمت اللہ علیہ آپ نے پوچھا میاں کنے پہ دے وے انہیں اکسی مدینہ شریف انہیں آگے مدینہ پہ بنے ہیں بستی نہ دے گجرات نہ دے آج بھی وہ بستی ہے ان کو مدینہ آ دے تو پیر مہر علی سرکار فرمایا آپ نے فرمایا میاں جنہیں تسا پہ میں دے انہیں تو مدینہ کہہ نہیں بولو تو صحیح ذرا سبحان اللہ جنہیں تسا میں دے پہ میں انہیں تو مدینہ کہہ نہیں جنہیں آپ سرکار نے ایک گال کی تھی نا انہیں آگے پیر صحیح اساں ای مدینہ نہیں میں دے پہ او مدینہ نہیں میں دے پہ جنہیں ذکر تسا پہ کرنے دے اساں او مدینہ میں دے پہ جنہیں بستی گجرات دے نالے صحیح فرمایا تسا او مدینہ کیوں نہیں میں دے اگر صحیح غریب ہیں نسے میں سکتے صحیح فرمایا اگر ارادہ ہوئے تو دکھاوا مدینہ ایک کہا کہ اللہ دے ولی پیر مہر علی سرکار آپ نے فرمایا اگر ارادہ ہوئے تو مدینہ دکھاوا انہیں اگر یہ جو کرم تھی بہت بیا کیا مانگ دے پیر مہر علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے نظر ملایا جو فرمائی نا کہ آپ نے کیا ارشاد فرمایا آپ نے فرمایا ذرا اکھی بند کرو انہیں اکھیں بند کی دیا آپ نے فرمایا ہم کھولو جلے انہیں کھولی ہیں نا تو سارے سامنے گنبد خضرا بھی نظر آندا اے اللہ دے ولی دی کرامت ہے اے جڑا مہینہ چلتا ہے نا ہی مہینے داتا صاحب رحمت اللہ علیہ لوگ بڑے بڑے لاہور شریف داتا دی نگری مشہور ہے ہاں جی اللہ داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ وہ مقدس ہستی ہے اے آئدہ جوانی 1000 سال پہلے دا بزرگ ہے جناب 1000 سال پہلے دا بزرگ تے آپ دی جڑی مسجد ہے نا آج بھی موجود ہے لاہور داتا دربار سے بالکل نال ہے متصل تے اللہ اکبر جلے ان دی بنیاد رکھی نا تے لاہور کے مولوی نے اعتراض اٹھایا آگے لگا سی ان دی جڑی سمت کعبہ ہے نا وہ صحیح ہے توجہ کہنی کی ان دی جڑی سمت کعبہ ہے نا اے صحیح کہنی یعنی کعبے والی سمت ننگی ہے جڑی تھوڑی ٹیڑھی ہے تے داتا علی حجویری رحمت اللہ علیہ کو گال پوچھی آپ نے سارے لاہور کے مولویوں کو اکٹھا کیا آپ نے فرمایا میاں آج جڑی مغرب دی نماز ہے نا میں داتا علی حجویری کے پیچھے پڑھائے تسا سبحان اللہ گھر میں جگہ ہے میں اللہ دے ولی دی شان بیان کرنی بالکل مختصر فرمایا کہ مغرب دی نماز میں نے پیچھے پڑھائے کہ جلے داتا علی حجویری رحمت اللہ تعالی علیہ سارے دوتے سارے مولوی تھی گئے کٹھے کہ جلے مغرب دی نماز اٹھائم دیا مؤذن نے اذان دیتی ہی مسجد جڑی آج داتا صاحب دی دربار دوتے ہیں مسلمانوں سارے مولوی کٹھے دی گئے جلے داتا علی حجویری رحمت اللہ علیہ نے پہلی نماز مکمل کی دی نا تے سر سجدے چایا تے ایویں سارے مولوی نے ایویں نظر بھی اٹھائی سامنے خانہ کعبۃ اللہ نظر بھی آتا اچھا ایماندار نہ دسو میں استاد صاحب کی موجودگی ایک گل کرنا چاہنا کہ داتا علی حجویری نہ نبی کہنی ایک نبی دی اولاد ہے یعنی امام حسن حسین پاک دی اولاد ہے مسلمانوں ایک کئی صدیاں بعد میں چاہے اگر داتا علی حجویری جناب لاہور دی سرزمین دے کھاتے جناب کعبے دی سمت کو صحیح دکھا سکتے ہیں درمیان میں پہاڑ بھی ہیں صحرا بھی ہے سمندر بھی ہے ساری چیزوں کو ختم کرتے داتا علی حجویری اگر لاہور دی سرزمین دے جناب کعبے پاک کو دکھا سکتے ہیں پر مننا پوسی کعبے والا نبی گنبد خضرا وچ رہتے اپنے غلاماں دا درود و سلام بھی سنتے ذرا اونچا رہو سبحان اللہ آؤ مسلمانوں توجہ نال گل نو سماعت کرو اللہ رب العالمین نے قرآن مقدس کے اندر جناب حضرت سیدنا سلیمان نبی علیہ السلام کا ذکر فرمائے مسلمانوں کون سلیمان اے او سلیمان ہے جے کو اللہ نے جناب پوری روح زمین دی شہنشاہی عطا کی دی پوری روح زمین دی سلطنت عطا کی دی حضرت سلیمان پیغمبر علیہ السلام اے او جوالے جے کو پکھیاں دی بولی دا بھی پتہ چلدا جناب پپیلیاں دی بولی دا بھی پتہ چلدا سلیمان نبی او جوالے ہوا بھی آپ دے تابع پکھی پرندے بھی آپ دے تابع جنات بھی آپ دے تابع رب کائنات نے قرآن مقدس دے اندر انہاں دے علم دا ذکر کیتا اللہ نے قرآن وچ فرمایا
وعلمنا منطق الطير وأوتينا من العلم. مسلمانوں توجہ نال گل نوں سماعت کرو. اللہ فرماتا ہے سلیمان او نبی ہے جے کو سا پکھیاں دی بولی دا علم بھی دتا ہے. او مسلمانوں توجہ نال گل نوں سماعت کرو. جناب سیدنا سلیمان پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ نے ایک دیوار کچہری لئی. آپ نے کچہری دے اندر پکھیاں کو بھی سداؤ, آپ نے جنات کو بھی سداؤ. جناب آپ نے سارے چرندہ پرندہ کو سداؤ. سارے لوگ کٹھے تھی گئے لیکن ایک پکھی ہے جڑا ہوتے بولو تو صحیح جڑے پکھی نہ ہوتے مسلمانوں کو پکھی حضرت سلیمان پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سر تے نہ آیا. جڑے سلیمان پیغمبر علیہ الصلوۃ والسلام نے نکاح نبوت فرمائی, آپ نے فرمایا کہ مجمع دے اندر میں کو ساری مخلوق نظر آندی ہے لیکن ہوتے پکھی نظر نہیں پیا آندا. او لوگ آکھن لگے اللہ دے پیغمبر سانو بھی نظر نہیں آیا, پتہ نہیں کیڑے پاسے منہ کر گیا. اللہ دے پیغمبر جلال وچ ہے. آپ نے فرمایا لوگوں جڑے او پکھی میری دربار جاندا پے اور اصبح اللہ میں کو ذبح کر دے سا جناب, یہ کو سزا دے سا, یہ کو اپنی محفل جو کٹ چھوڑے سا. اللہ اکبر, اگر وہ کوئی صحیح عذر پیش کیتا والوں کو معافی کر چھوڑے سا. ایک کہیا تھا سلیمان علیہ السلام, یہ قرآن دا واقعہ ہے سورۃ نمبر شریف کے اندر. جناب جڑی پویں سورت کو پپیلی والی سورت ہے ہاں جی 19 سپارے. توجہ نال گل نوں سماعت کرو. جلے محفل دی گنے ختم ہر کوئی اپنے گھر کو ویندا پے تے اللہ اکبر او پکھی میں اڑدا آندا پے تے جلے پکھیاں دی ٹھڑا او اگے پوترا اج تیری خیر کہنی وجہ کہنی. اج سلیمان نبی کاوڑا بیٹھے اج تو ویسے تے کو مرے سی او اگے کوئی بچڑ دی صورت ہی ہے اور پوچھتا میں پہلے کوئی بچڑ دی صورت ہی ہے او اگے ہکا صورت ہے. اگر تے کوئی عذر صحیح پیش کیتا نا تے کوئی صحیح بہانہ پیش کیتا بندے کو معاف کر چھوڑے سن. اگر تے کوئی اچھی جی کی گال کی سلیمان نبی اج کاوڑا بیٹھے تے کو مرے سی تے کو کوہ چھوڑے سی. سلیمان نبی آدھا بیٹھائی جڑی نبی دی گال ہوندی غلط نہیں تھی سکتی. او اگے چلو اچھا کوئی یہ جی گال ہے میں بچ ویسا نہ کیویں ہو ونجو تے لو جڑے سلیمان نبی دی بارگاہ تے آئے نا پکھی. آپ نے فرمایا کدے کیا میں بولو تے صحیح یہ میں شاگرد دیر نہ لاؤ تو استاد پوچھ دے اور کدے کیا میں تو پکھی کو پوچھا کدے کیا میں او اگے صحیح میں گیا می ملک یمن. سبحان اللہ پر میں گل کیا میں گیا می ملک یمن تے اوتے بستی ہے سبا. او سبا دے اندر ایک عورت ہے جڑی نا بلقیس ہے تے جناب او سلطنت بیٹھی کر دی آئی او بادشاہی بیٹھی کر دی آئی. اللہ اکبر میں کو دیکھ آیا. سلیمان نبی فرمایا ول او میں کو منن دی آئی او اگزی کوئی نہ او سچ دی پوجا دی آئی او سچ دی پوجا کر دی آئی مجوسی عورت آئی. سلیمان نبی فرمایا تا سچ ہے او اگزی جی سچ ہے. آپ نے فرمایا ول ای میں کر ای رکا ان کو پوچھا جڑا رکا سلیمان نبی لکھا اللہ نے کو قرآن بیان کیتا. رب دا قرآن فرماتے انہو من سلیمان و انہو بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالو علی وقتونی مسلمین. مسلمانوں جلے سلیمان نبی نے اے رکا دیتا پکھی کو پکھی گیا ملک سبا دے اندر ملک یمن دے اندر بستی سبا دے اندر جڑی ملک بلقیس جڑے تخت تے بیٹھے جناب میٹنگ کریں دی آئی جڑی تخت تے بیٹھے حکومت کریں دی آئی. علامت جلال الدین سیو محلی رحمت اللہ تعالی علیہ آپ لکھ در مسلمانوں 80 گز لمبائی 40 گز چوڑائی سونے دے چاندی دے جواہرات نال بڑا ہویا آئی. ملک بلقیس کو تخت تے بیٹھیے سلیمان نبی دا قاصد پکھی او وینتے او دی جھولی وچ اونے وینتے او رکا سٹ دیندا ہے. جلے سلیمان نبی دے قاصد نے رکا سٹے ملک بلقیس نے جناب وہ رکے کو پڑھے کیا دے دیے کہ داؤد علیہ السلام دا پتر جدنا سلیمان نبی مسلمانوں یہ رکا بھیجے جلے جناب انہیں ایک خط پڑھا. خط پڑھن تو بعد اپنے ساتھیوں کو سجا آنکھ لگی میں دور نال مشورہ کرنیا ایک اللہ کا نبی ہے جڑا بیت المقدس کے اندر تشریف فرمائے انہیں میں کو دعوت اسلام دیتی اور کیویں پتہ چل سی وہ نبی ہے کہ غیر نبی ہے. وہ آنکھ لگے ایویں کر سونے دے چاندی دے پیسے انہیں کول بھیج اگر وہ نبی ہے تے قبول کہنا کرے سی اگر نبی کہنی تے قبول کر گھنسی جڑے جناب اور اس مال سادو سامان چاودے سلیمان نبی کو آون لگا پکھی بننا تے آد سلیمان نبی دی مقدس دربار آقا لگا اللہ دے برگزیدہ پیغمبر اٹھو عورت سلہ بھیجی بیٹھی ہے سونے دیا تے چاندی دے جواہرات بیٹھی بھیجے دیے اتنا کو عزمیں دی پئی ہے. سلیمان نبی نے فرمایا اے کوئی گل بھی نہیں رجے کہنے کی دی. آپ نے ہوں نے جنات کو حکم دیتا جناب انہوں نے 27 میل کھڑ دے سونے دی سڑک جب بنائی کتنی
27 میل سونے دی سڑک بن گئی ہے تے جناب سجے کھبے ہیرے تے جواہرات یاقوت او لگ گئے تے جلے اونڈے لوگ آئے نا پرو جناب سونے دی سنہ چی ودنے بھی تے جلے او کول آئے تے او سونے دی سڑک ہی لے دیں تے اپنی سنہ والے پاسے وہ انسانی مت ماری گئی ایسا پاگل ہے کیا کیسے لوگ کہ جیڑا نبی سلیمان سونے دی سڑک بنوائی کھڑے او ساڑھے میاں سنہ دی کیا کرے سی او کو ساڑھے میاں سنہ دی کیا لوڑے آخر گئے چلو جلو دے صحیح جیڑا سلیمان نبی دے کول آئے نا انہیں نے آدھے پیغام دیتے آپ نے فرمایا ساگو ان دی سنہ دے انہیں مال دولت دی لوڑ کہنی بس گل ہی گئے اگر وہ کلمہ پڑھ دے میں سلیمان نبی دا غلام بڑھ وجے جب وہ گئے نا پچھا تو انہیں وائن دے دسائے ملکہ بلقیس سے دل محبت پیدا تھی ہے آگے ونیا سلیمان نبی دی زیارت کرا میں گل مقامہ سنو جلے 3 میل دے فاصلے دوتے سلیمان نبی دی نال ملاقات کرنے واسطے ملکہ بلقیس آئیے نا سلیمان نبی فرمایا آپ نے فرمایا ہوئے دے اندے آمن کرو پہلے کو ایو جا کم کراما اے آدھے پچھے جیسے نہ کھڑی دے دی کلمہ پڑھ دے مسلمان تھی میری گل سنو میں جڑی گل پہ کرنا سنو اللہ دے قرآن نے او منظر کو بیان کیا اللہ دے پیغمبر جناب سلیمان علیہ السلام اپنی قوم کو فرمایا یا ایوہ الملو ایوکم یعدینی بعرشہا قبل ان یعدونی مسلمین آپ نے فرمایا او میری دربار باہمن والو او میری دربار رحمن والو توڑے وچوں کوئی ایہو جیا ہے جڑا انہاں تخت چاہے جلے جناب سلیمان نبی نے ایک گل کی تھی اللہ نے قرآن اعلان کر دے ایک جن کھڑا تھی گیا آقا لگا اے سلیمان پیغمبر میں کو اللہ نے طاقت دیتی ہے میں انہاں تخت چاہ دے آمن واسطے تیار ہوں مسلمانوں جلے آپ نے ایک گل کی تھی آپ نے فرمایا دیر چوکی سے آقا لگا سے دیر کیا پوچھ دیو جڑی محفل تسا بڑھائی بیٹھے ہوئے اے مکسی پچھے دے تخت پہلے توجہ ہے ایک پچھے مکسی تخت پہلے سلیمان نبی نے نکاح نبوت نال لٹھا آپ نے فرمایا آمن والے لوگ اللہ اکبر کو سجے سن کیا کہسن اللہ اکبر جنہ دی طاقت بنے سن رب دے انسان دی طاقت کوئی نہ بنے سن آپ نے فرمایا جنہ پہون میں کو تیرے کو جلدی چاہیے سنو آخری جملہ آپ نے فرمایا کوئی بیا ہے بیا تے انسان کھڑا دیا مسلمانوں استاد سے تشریف فرمائیں ایک قرآن دا واقعی من کھڑک دے جناب ایک گھنٹ دلو بانی گال کہنی جیڑی میں تو کو سنے دا بیٹھا ایک قرآن دا واقعی ہے آپ نے فرمایا کوئی بیا ہے بندہ ہے کھڑا دیا قرآن نے منظر بیان کی دے